جدوں دین حشری دے سوال ہونگے حامی ساڈے آمنہ دے لال ہونگے جدوں دین حشری دے سوال ہونگے سارے بولو حامی ساڈے آمنہ دے بڑی مہربانی حامی ساڈے آمنہ دے لال ہونگے اور جنتانوں جاوے گی سواری جنتانوں چاہے گی سواری سونے دی اگے اگے حضرت بلال ہونگے اگے اگے حضرت بلال ہونگے سارے بولو حامی ساڈے آمنہ دے اور قیامت ہمارے سامنے رکھو کہ قیامت والے دن کوئی کسے دا نہیں ہونا اس دن اصل غریباں دا گناہگاراں دا کون ہونا اچھی بولو سبحان اللہ کہ آپ حشر پئی ہوے گی آپ حشر پئی ہوے گی پر مصطفیٰ نو ساڈے خیال ہونگے مصطفیٰ نو ساڈے خیال ہونگے سارے بولو حامی ساڈے آمنہ دے اور اوسے پاسے نظری آقا دی اسے پاسے ہوگی نظری سونے دی جڑے پاسے